الحمد لله رب العالمين. الحمد لله الذي لم يتخذ ولدا ولم يكن له شريك في الملك ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا. أرسله الله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا اللهم صل وسلم على عبدك نبيك ورسولك محمد. رضيت بالله ربا وبالإسلام دينا وبمحمد نبيا. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله. وقال الله تبارك وتعالى في مقام آخر: النبي أولى بالمؤمنين من أنفسهم. وقال النبي صلى الله عليه وسلم: لا يؤمن أحدكم حتى أكون أحب إليه من والده وولده والناس أجمعين. جڑے آ بیٹھے لولا بیٹھے سارے جگ نوں پل پلا بیٹھے چھری پھیر محبتاں ساریاں تے کملی والے تو فدا بیٹھے شام رومت فارس چھڈ آئے کلی نبی دے بوے اتے پا بیٹھے نہ ہور خدا کولوں کی لینا
ڈلے تھوڑا کٹ کر اور ایکو جگہ تے چلانا ہے چھیڑنا نہیں ڈلے اور کٹ کر آقا چنتے صحابہ تارے تارے نیو جنتی سارے کردائے قرآن اشارے بڑیاں اچیاں ہستیاں نے صحابہ تے رب راضی ہے اے تا بول کے دس دیاں نے آقا چنتے صحابہ تارے تارے نیو جنتی سارے کردائے قرآن اشارے بڑیاں اچیاں ہستیاں نے صحابہ تے رب راضی ہے اے تا بول کے دس دیاں نے رب دی خاطر نبی دی خاطر سولیاں تے چڑھتے رہنے احد احد دی صدانی چھڑی کولیاں تے سڑتے رہنے سن کے آہٹ قدم دی وچ جنت حوراں ہسدیاں نے صحابہ تے رب راضی ہے اے تا بول کے دس دیاں نے آواز تھوڑی آہستہ کر یار پہلے ٹھیک سے جدو شروع کی چل مدینے مزار تک لے یاراں دے نل یار تک لے دوواں دے نل پیار تک لے انج محبتاں رس دیاں نے صحابہ تے رب راضی ہے اے تا بول کے دس دیاں نے کچھ لوگاں دا اے عقیدہ ہے کہ صرف اطاعت رسول ہی اصل ہے صرف اطاعت ہی کرنی چاہیے اصل چیز اطاعت ہے اور کچھ ساڑھے بھائیاں دا یہ عقیدہ ذہن ہے اصل چیز محبت ہے محبت ہونی چاہیے عمل چاہے نہ بھی ہوئے اور اس چیز نو ثابت کرنے واسطے من گھڑت کہانیاں کسے گلاں باتاں بہت سارے لوگاں نو سنان دیں اللہ تبارک و تعالی نے نبی علیہ السلام دے نال محبت دا بھی حکم دیتا ہے آپ دی اطاعت دا بھی حکم دیتا ہے محبت اور اطاعت نو اگر جمع کریے تو لفظ بنتا ہے اتباع اللہ نے اتباع دا حکم دیتا ہے یعنی صرف محبت بھی نہیں اور صرف اطاعت بھی نہیں اطاعت دا مطلب ہوتا ہے کسی دی گل نو من لینا او پسند آئے نہ آئے دل مننے یا نہ مننے بندہ خوش ہوئے یا کہ تکلیف برداشت کرے اطاعت کرن دا مطلب ہے کسی دی گل نو ہر صورت من لینا اللہ فرماندے نے میرے نبی دی اطاعت بھی کرنی ہے نبی نال محبت بھی کرنی ہے جدوں اے دوویں چیزاں جمع ہو جاون تے پھر لفظ بندا ہے اتباع اللہ فرماندے نے فتبعونی محبوب تسی اعلان فرما دیو ارشاد جاری کر دیو اگر تسی میری اتباع کر لو یحببکم اللہ عرش والا رب تواڈے نال پیار کر لوے گا نبی علیہ السلام دی اتباع لازمی ہے اتباع دے اندر پیروی اور اتباع دے اندر محبت یہ دونوں چیزاں لازمی نے اتباع سے لو چندہ کیے کسے محبوب دی پیچھے پیچھے چلنا اس دی عادات نو فالو کرنا بن پوچھیاں بغیر دلیل تو ان دی ریس کرنا اس نو کہندے نے اتباع کرنا
صحابہ کرام رضوانullah علیہم اجمعین نے نبی علیہ الصلوۃ والسلام دی اتباع کیتی ہے ساری زندگی اتباع. عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ نافع بیان کردے نے جو عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ شاگرد نے کہندے نے سی سفر حج تے نکلے تے رستے اندر ایک برساتی نالا سی اور اس برساتی نالے دے بالکل کنارے تے ایک چھوٹی جی مسجد بنی سی تے اسی مسجد دے اندر نماز ادا کیتی. عبداللہ بن عمر نے مسجد تو باہر ایک پتھر سی پتھر دے اوپر جا کے نماز ادا کیتی. اسی سوال کیتا کہ مسجد اندر نماز پڑھنا افضل ہے تو اسی باہر کیوں پڑھی مسجد اندر کیوں نہیں پڑھی؟ عبداللہ بن عمر نے فرمایا رضی اللہ تعالیٰ عنہ میں نا نبی علیہ الصلوۃ والسلام دے نال ہی اس طرح سفر حج تے نکلیا سی تے میرے محبوب نے اس پتھر دے اوپر نماز ادا کیتی سی ادو ہجے مسجد نہیں سی بنی تے میرا دل میرا ضمیر اے بات گوارا نہیں سی کردا کہ جس جگہ تے میرے نبی نے نماز پڑھی ہے میں اس جگہ نو چھڑ کے کسی دوسری جگہ تے نماز پڑھا. حالانکہ اس جگہ تے نماز پڑھن دا حکم نہیں سی لیکن عبداللہ بن عمر نے کی کیتا اتباع کیتی. محبت بھی اور اطاعت بھی یعنی کچھ ایسے بھی کم نے جنہاں نو کرن دا حکم نہیں جویں کہ حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ وضو کرتا نا وضو تو بعد مسکران لگ گئے. صحابہ نے پوچھا تسی وضو تو بعد مسکرائے کیوں؟ حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے کہ میرے محبوب نے ایک دفعہ وضو فرمایا وضو فرمان تو بعد میرے پاک سونے نبی مسکران لگ گئے تے میں اپنے آقا دی اس سنت نو اس ادا نو زندہ کیتا ہے. حالانکہ وضو تو بعد مسکراون دا حکم نہیں ضروری نہیں. حضرت عثمان فرماندے نے میرے نبی مسکرائے تے میں بھی مسکرایا. حضرات صحابہ تو بڑھ کے نبی دی اتباع کرنے والا کوئی نہیں صحابہ تو بڑھ کے نبی نال پیار کرنے والا کوئی نہیں صحابہ تو بڑھ کے نبی دی اطاعت کرنے والا کوئی نہیں. اللہ نے اس وجہ تو اعلان فرمایا فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ آمِنُوا كَمَا آمَنَ النَّاسُ رضی اللہ عنہم ورضوا. اللہ نے اس وجہ تو فرمایا کہ جویں صحابہ ایمان لے آئے سننا اوویں تسی ایمان لے آؤ. جے تہاڈا ایمان انہاں دے رستے تے چل گیا اوویں دا مشابہ بھی ہو گیا. اللہ فرماتے نے میں تینوں ہدایت بھی دیواں گا اور کل قیامت والے دن جنت بھی نام کر دیاں گا. تو سمجھ کی آیا نبی نال پیار بھی کرنا ہے محبت اور محبت بھی انتہا درجے دی نبی دی اتباع بھی کرنی ہے انتہا درجے دی اور نبی دی اطاعت بھی کرنی ہے انتہا درجے دی. حضرات میں لمبی چوڑی بات کرن دا عادی نہیں بس تو انہوں سمجھ آ جائے انشاءاللہ میں اپنی بات ختم کر دیاں گا. ذرا توجہ رکھیو. عروہ ثقفی عروہ بن مسعود ثقفی جدوں نا حدیبیہ دے مقام تے کافران دا ایلچی بن کے کافران دا رسول بن کے میرے نبی دے کول آیا بات چیت کرنے واسطے کہندے نے جادو او جو سر چڑھ کے بولے لیکن میں اس بات دی نسبت اپنے محبوب وال نہیں کر رہا. ایک لیدہ تو بات کر دیواں اصل کمال او ہے جو بیگانے بیان کرن اصل کمال او ہے جو دشمن دی زبان بیان کرے. عروہ ہجے اس وقت تک کلمہ نہیں سی پڑھیا مسلمان نہیں سی ہویا تے آیا تے میرے نبی دے صحابہ دا رنگ ویکھیا ٹنگ ویکھیا صحابہ دی نبی نال محبت ویکھی تے جا کے کافران دے اندر دوبارہ بیان کر رہے ہے. دشمن صحابہ دی تعریف کر رہے ہے کنہ لفظاں دے اندر ذرا توجہ کریو. انہیں جو 5-6 باتاں نوٹ کیتیاں اوہ باتاں میں تو اڈے گوشو گزار کرنا چاہنا کہ نبی دے صحابہ نبی نال محبت کیویں دی کر دے سن نبی دے صحابہ نبی نال پیار کنجدہ کر دے سن. اس تو بعد اوہو جے لال ماما نے نہیں جمے ابو بکر تو بڑھ کے آج تک کوئی عاشق نبی دا کوئی محب نبی دا کوئی فرما بردار نبی دا دھرتی نے پیدا نہیں کیتا. حضرات عروہ ثقفی جا کے مکے والے نو کہندہ کی کہندہ ہے کہے عروہ ثقفی قریشانو جا کے میں شاہاں دے شاہی دربارانو ڈٹھا کہے عروہ ثقفی قریشانو جا کے
میں شاہاں دے شاہی دربارانو ڈٹھا زمانے چ انج دی مثالیں نہیں مل دی جویں میں محمد دے یارانو ڈٹھا وضو قطر گردے تے بھج بھج کے پکڑن وضو قطر گردے تے بھج بھج کے پکڑن محبت تھی ملدے رخ سارانو ڈٹھا گرے تھوک دی چھٹنا زمین دیوں پر کدے میں کوئی ایسا نظارہ نہ ڈٹھا عروہ سقفی بیان کردائے حضرات ایک دشمن میرے نبی دے صحابہ دی محبت دی تصویر پیش کر رہے ہیں کہندہ میں جدوں حدیبیہ دے مقام دے پاک نبی دے نال بات چیت کرنے واسطے پہنچے آوائے عروہ سقفی میرے نبی دے سامنے بیٹھ کے بار بار اپنا ہاتھ میرے پاک نبی دی داڑھی مبارک نو لگا رہے آئے عرباں دا رواج ہے بات چیت کردیاں محبت دے نال ادب دے نال دوسرے دی داڑھی نو ہاتھ لگان دے جویں ساڈے اندر بھی رواج ہے کسے دی منت کرنی ہوئے داڑھی نو ہاتھ لگان دے اس طرح عروہ سقفی ہاتھ لگا رہے ہیں مغیرہ بن شعبہ رضی اللہ تعالی عنہ میرے پاک نبی دے کول کھڑے نے میرے آقا دے گاڑ بن کے میرے پاک نبی دے پہرے دار بن کے حضرت مغیرہ بن شعبہ نے اپنی تلوار دا دستہ عروہ دے ہتھاں تے ماریا نال کہنے لگے تیرے ہاتھ پاک نہیں میرے پاک نبی دی داڑھی مبارک پاک ہے اپنے ہاتھاں نو پیچھے کر لے دوبارہ میرے نبی دے جسم نال اپنا ہاتھ نہ لگاویں عروہ پوچھدا ہے اے بندہ کون ہے جن نے اپنے سر تے ہیلمٹ پہنے آئے اپنے سر تے خود پہنے آئے چہرہ نظر نہیں آ رہا دسن والے ہاں دسیا اے بندہ کوئی ہور نہیں ہے اے تا تیرا پتیجا لگدا ہے اے تا تیرا خون ہے اے تیرا اپنا رشتہ دار ہے صدقے جاواں سونے تیرے جان سارا تو صدقے جاواں حضرات مغیرہ بن شعبہ نے اپنے چچے دا خیال نہیں کیتا میرے پاک نبی دی عزت دا خیال کیتا میرے پاک نبی دی عزت دا خیال ہے میرے پاک نبی دے نال وفا دا خیال ہے عروہ سقفی کہندا ہے میں بڑے بڑے بادشاہاں دے درباراں دے اندر گیا ہاں قیصر دے دربار دے اندر کسرا دے دربار دے اندر لیکن جو نظارہ میں محمد عربی صلی اللہ علیہ وآلہ وسلم دے دربار اندر ویکھے آئے کسے ہور دربار اندر اوہ جا نظارہ نہیں ویکھیا حضرات ذرا توجہ رکھیو عروہ سقفی کہندا ہے جدوں او نبی بولدا ہے جدوں او نبی گل کردا ہے جدوں اس دی آواز نکلدی ہے کوئی صحابی کوئی بندہ اس دی آواز دے اگوں بولدا نہیں کوئی بندہ اس دی آواز تو اچھی اپنی آواز نہیں کردا تے جدوں او نبی اپنا لعاب سٹدا ہے اپنی تھوک سٹدا ہے اس نبی دی تھوک زمین تے نہیں گردی بلکہ اون دے جان سارا دے ہتھاں تے گردا ہے
اندے جان سار اندی تھوک نو اپنے خطاں تے اٹھاندے نے جدوں او نبی وضو کردا ہے اندے وضو دا پانی زمین تے نہیں گردا بلکہ صحابہ دے خطاں تے گردا ہے حضرات توجہ کرے عروہ ثقفی نے کو ہور بڑی عجیب گل دسی کہن لگیا او مکے والے ہو تسی اس نبی دا مقابلہ نہیں کر سکدے تسی اس نبی نال لڑ نہیں سکدے میں تے اندے جان سار ویکھے نے اللہ دی قسم کائنات دے اندر ایویں دا کوئی پیار نہیں کردا ایویں دی کوئی محبت نہیں کردا اللہ اکبر عروہ ثقفی کہندا ہے جدوں او نبی مجلس دے اندر بیٹھا ہوئے اس دے چہرے وال کوئی بندہ نظر پار کے ویکھدا نہیں اون دی اکھ دے اندر کوئی اکھ نہیں پاندا اللہ اکبر اتنا ادب کر دینے میرے پاک نبی دے صحابہ اتنا حیا کر دینے میرے پاک نبی دے صحابہ اس واسطے رب بولے آئے اس واسطے اللہ نے قرآن دے اندر انہاں دے بارے اعلان فرمایا رضی اللہ عنہم ورضوا عنہ اور کد اعلان فرمایا لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرہ اور کد اعلان فرمایا والعادیات ضبحا فالموریات قدحا فالمغیرات صبحا فأثرن به نقعا فوسطن به جمعا اللہ اکبر اللہ تائیت میں محبت نال پھر ترجمہ کیتا ہے اللہ اکبر اللہ آقا چنتے صحابہ تارے آواز ایسا کریں آواز ایسا آقا چنتے صحابہ تارے تارے نے او جنتی سارے کردائے قرآن اشارے بڑیاں اچیاں ہستیاں نے صحابہ رب راضی ہے ایتا بول کے دس دیاں نے یار ایسا کر دے میرے کنہ چ بجن نہیں میں تو بولنا نہیں جا رہا آواز ایسا کر دے ڈلے دے دے تھوڑی جی پاری کر دے بس میں تمہیں صحیح سمجھ آ رہی تنگ تے نہیں ہو رہے عروہ ثقفی جا کے بیان کر رہا ہے کہ جدو نبی بیٹھا ہوئے نا مجلس اندر تو کوئی بندہ میں اپنی بات نہیں کر رہا کوئی بندہ اس نبی دے چہرے وال اکھ پر کے ویکھدا نہیں اتنا ادب کر دینے اتنا حیا کر دینے صحابہ اپنے نبی تے اتنی محبت حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ اے بھی میرے نبی دا انوکھا غلام ہے بیان کر دینے کہ جدو نبی علیہ السلام کر دے اندر وضو فرمان دے نا اور بڑے تھال اندر برتن اندر آپ وضو فرمایا کر دے اور جڑا پانی ہوندا نا وضو دا آپ علیہ السلام دا جو وضو تو بعد پانی بچ جاندا فرمان دے نے کہ اس وضو نو یعنی اس پانی نو لے کے میں جدو باہر نکلدا تے صحابہ اس پانی دے واسطے لپک آندے ہر بندے دی کوشش ہوندی اے پانی مینوں مل جائے کیوں اس پانی دے نال میرے نبی دا جسم لگیا ہے میرے نبی دے چہرے نال لگ کے پانی آیا ہے برکت والا ہے تے جس بندے نو پانی میسر نہ ہوندا وہ جس نے پانی لے لیا سی اس دے ہاتھ دے نال اپنا ہاتھ مل کے اپنے چہرے تے مل لیندا اپنے سینے تے مل لیندا حضرات انہاں نے اس حد تک محبت کی تھی میرے پاک نبی نہ لیٹے ہوئے سن تے حضرت ام سلیم قید رضی اللہ تعالیٰ عنہ رضی اللہ تعالیٰ عنہ میرے نبی لیٹے نے ام سلیم آ گئی میرے پاک نبی دا پسینہ شیشی دے اندر بند کر رہی ہے میرے پاک نبی نو جاگ آ گئی کیونکہ میرے نبی دا ایک خاص وصف ہے میرے پاک نبی دیاں اکھیاں ستیاں ہوندیاں نے دل جاگدا ہوندا ہے میرے آقا جدوں بیدار ہوئے آقا فرماندے نے
سلیم اس پسینے نو کی کرنا ہے؟ حضرت سلیم کہندیاں نے سونیا تو ہاڈا پسینہ اسی خوشبوواں دے اندر استعمال کرنے اللہ دی قسم ہے میرا عقیدہ ہے جنت دیاں کلیاں دی خوشبو دی او شان نہیں ہے جو شان میرے پاک نبی دے پسینے دی خوشبو دی ہے۔ اللہ اکبر اللہ عرصہ ہوا طیبہ کی گلیوں سے وہ گزرے تھے، عرصہ ہوا طیبہ کی گلیوں سے وہ گزرے تھے، ابھی تک بھی گلیوں میں خوشبو ہے پسینے کی، جینے میں وہ جینا ہے کیا بات ہے جینے کی۔ اللہ اکبر اللہ حضرات آؤ توجہ کرو میں بات نو مختصر کراں، میرے پاک نبی دے نال صحابہ دا پیار کتنا ہے، صحابہ دی محبت کتنی ہے، ایک جان سارے میرے سونے نبی دا حضرات ایک جنگ دے دوران میرے پاک نبی نے اعلان فرمایا کیڑا بندہ ہے جیڑا میری جان واسطے پیرا دیوے، جیڑا میرے خیمے دے باہر کھڑا ہو کے پیرا دیوے گا حفاظت کرے گا۔ ایک کمزور جیسے صحابی کھڑا ہویا، آقا فرماندے نے تو بیٹھ جا، تیرا جسم اس قابل نہیں، تیری جان اس قابل نہیں، بڑا کمزور ہے، بیٹھ جا۔ آقا نے دوبارہ اعلان فرمایا کیڑا بندہ ہے جیڑا میری خاطر پیرا دیوے، او صحابی جلدی دے نال دوبارہ کھڑا ہو گیا۔ آقا فرماندے نے تو بیٹھ جا، دو مرتبہ میرے پاک نبی نے بٹھا چھڑیا، تیسری مرتبہ اعلان فرمایا اے بندہ تیسری دفعہ بھی کھڑا ہو گیا۔ اللہ اکبر اٹھ کے کھڑا ہو کے کہنے لگیا کہندے سونے تسی میرے جسم نو ناوے کو، آقا میری جان نو ناوے کو، آقا میرا جذبات میں کو، آقا میری محبت میں کو، میں تہاڈے خیمے دے باہر کھڑا ہواں گا، آقا میں تہاڈے نال وعدہ کرنا وا جب تک میری جان اندر جان ہے آقا تہاڈا پہرےدار بن کے کھڑا رواں گا۔ جنگ شروع ہو گئی، لڑائی شروع ہو گئی، اے اللہ دا بندہ اے میرے نبی دا جان سار خیمے دے باہر تلوار پکڑ کے کھڑا ہے، دشمنہ دے تیر آئے، اس دے جسم دے آر پار ہوئے، کافی سارے زخم آ گئے، آخر کار زخمہ دی تاب نہ لا سکیا، بے ہوش ہو کے زمین تے گر گیا۔ تھوڑی دیر بعد جدو ہوش آیا خیمے دے باہر بیلیٹیا ہوئے، جلدی دے نہ دوبارہ کھڑا ہو گیا، پیرا دینا واسطے دشمنہ دے جدوں ہور تیر آئے، اور زیادہ زخم آ گئے، دوبارہ اس نے کول کھڑے ہومن دی طاقت نہ رہ گئی۔ اس اللہ دے بندے نے خیمے دے نال ٹیک لگا لئی، اس جگہ تے بیٹھ گیا، بیٹھیاں بیٹھیاں بے ہوش ہو گیا، نال دے ساتھیاں نے اٹھایا، خیمے دے اندر جس جگہ تے زخمی لیٹے نے اونا دے نال جا کے لٹا چھڑیا۔ اس نو جدوں ہوش آیا اکھاں کھلیاں، اپنے آپ نو ویکھیا، چار چوفیرے کچھ شہداء دیاں لاشاں اور کچھ بیچارے زخمی لیٹے نے، جلدی دے نال چیخ اٹھیا، کہن لگیا اللہ دیو بندیو مینو اس خیمے دے اندر تے نہ لٹاؤ بلکہ اس خیمے دے باہر لے جاؤ جس خیمے دے باہر کھڑے ہوں میں اپنے پاک نبی نال وعدہ کیتا ہے۔ حضرات اس نو دوبارہ خیمے دے باہر لیا کے بٹھا دیتا گیا۔ جدو جنگ ختم ہو گئی، لڑائی جدو ختم ہو گئی، انج سامنے شہداء دیاں لاشاں پئیاں نے، میرے پاک نبی نے سارے شہداء دے چہرے میں کے انج چل دیاں
मेरे सोने नबी इस बंदे दे कोलों गुजर होया, ये बहुत ज्यादा जख्मी है। इस बंदे ने, इस सहाबी ने मेरे पाक नबी दे लत्तां नूं, मेरे पाक नबी दे कदमां नूं इंज जफ्फा मार लिया। मेरे आका रुक गए, कहंदा सोनिया जल्दी किस बात दी है? आका जरा मेरे कोल ठहरते जाओ, आका जरा मेरे कोल बैठते जाओ। मेरे पाक नबी उस जगह ते बैठ गए। इस बंदे दा सर उठा के मेरे सोने नबी ने अपनी गोद दे अंदर रख लिया। बहुत ज्यादा जख्म लगे सन। मेरे आका ने महसूस किया एदियां अखां बंद कर देवां। हजरात तो मेरे नबी ने उस दियां अखां ते हथ फेरिया, अखां बंद कर दित्तियां। इस बंदे दी चीख निकल गई, जोर दे नाल रो उठिया, कहंदा सोनिया मेरिया अखां ते बंद ना करो, आका मेरी नजर तो लुकते ना जाओ। मेरे नबी ने दोबारा इजाजत देती। अखां खोल के मेरे नबी दी गोद अंदर सर रख के मेरे आका दा चेहरा वेखी जा रहा है। कहंदा सोनिया मैं इस वास्ते तुहानू बिठाया है, इस वास्ते तुहानू अपने कोल बिठाया है। हो सकदा मेरी जान निकल जाए, क्योंकि मेरा आखिरी वक्त अल्लाह दे दरबार दे अंदर जदों मैं पेश होवांगा, कुछ बंदे इंज दे होणगे जेड़े नमाज दी हालत दे अंदर फौत होए, कुछ बंदे बैतुल्ला दा तवाफ करदे करदे फौत होए, कुछ बंदे मैदान अंदर लड़दे लड़दे शहीद होए। सोनिया जदों मैं रब दे सामने जावांगा, मैं रब नू कवांगा सोनिया रब्बा मैं दुनिया तू आया वा, तेरे सोने नबी दा चेहरा वेखदा वेखदा आया वा। आका मेरी ख्वाहिश है वे मेरा आखिरी सा निकले, मेरिया नजरां तुहाडे पाक चेहरे ते होवन, मेरी जान निकले मेरी नजर तुहाडे चेहरे ते होवे। इंज दा प्यार, इंज दी मुहब्बत। एक सहाबी खजूरा खा रहा है, मेरे पाक नबी ने ऐलान फरमाया जेड़ा बंदा इस जंग दे अंदर शहीद होएगा, काफरां दे नाल लड़दा लड़दा अल्लाह उस बंदे नू जन्नत देवेगा। इस बंदे ने खजूरा सुट दित्तियां। हजरात खजूरां दा गुच्छा पकड़िया सी, टैनी पकड़ी सी, इसने खजूरां सुट दित्तियां। आके मेरे आका नू अर्ज करदा है, कहंदा सोनिया अगर मैं इस जंग अंदर शहीद हो जावां मेरा रब मैनू भी जन्नत देवेगा। आका फरमांदे ने क्यों नहीं, तैनू भी रब जन्नत देवेगा। इसने खजूरां सुट दित्तियां, जंग दे अंदर शामिल होया, लड़दा लड़दा शहीद हो गया। मेरे पाक नबी दे आर्डर ते उन्हां लोगां ने जाना दित्तियां ने, उन्हां लोगां ने घर बार छड़िया है। बदर दा मैदान सज्जन वाला है। मेरे पाक नबी ने 313 दी फौज जमा कर लई। बच्चे भी शामिल ने, बुढ़े भी शामिल, जवान भी शामिल, तंदुरुस्त भी शामिल, बीमार भी शामिल। इंज मेरे नबी दे सामने मुहाजर भी बैठे ने, अनसार भी बैठे ने। आका फरमांदे ने दसो मेरे सहाबा काफरां दे नाल लड़ना है कि नहीं, तुहाडा की मशवरा है, तुहाडा की ज़हन है? एक सहाबी बोलिया, कहंदा सोनिया असीं लड़न वास्ते तैयार हां, आका जिवें तुसीं आर्डर करो असीं करन वास्ते तैयार हां। मेरे पाक नबी फरमांदे ने होर बंदा कोई खड़ा होवे दोबारा मशवरा लिया। हजरत साद अंसारी खड़े होए, कहंदे ने सोनिया असी मूसा नबी दी कौम दी तरह ते नहीं आ जिन्हां ने आखिया सी जा मूसा तू लड़ ते तेरा रब लड़े। ओ मेरा सोना अगर तुसी आर्डर करो असी समंदरां में छाला मार देंगे, असी तुहाडे आर्डर ते अपने
अपना सारा कुछ कुर्बान कर देंगे। अल्लाह अकबर अल्लाह। शागिर्दी जिन्हां ने प्यारे दी कीती, उम्र सारी अंदर नजारे दे बीती, नजारे दे बीती इशारे ते बीती, मुहम्मद दे सोने दवारे ते बीती, नबी जी दा फौजा की तारा दे साथी, ओ लैला दे साथी नगारा दे साथी, सफर दे हजर दे ओ गारा दे साथी, ओ जिंदगी दे साथी मजारा दे साथी, ओ चंदा जे मंगे मुहम्मद प्यारा, चंदा जे मंगे मुहम्मद प्यारा, ले आन चुक के ओ घर बार सारा, ले आन चुक के ओ घर बार सारा, जंग नू जे जावन दा कर दे इशारा, ते तैयार बच्चियां सने कुंभ सारा, हुक्म होवे आका ते सूली ते चढ़िए, हुक्म होवे आका ते सूली ते चढ़िए, मार के छाना समंदरा चवड़िए। कुछ भी पीछे नहीं रखा। अबू बकर सदीक रजी अल्लाह तआला अन्हु अपने घर दा सारा माल लेके आए। उस्माने गनी ने घोड़ियां दियां उठां दियां कितारां ला दित्तियां, मेरे नबी दी झोली सिक्कियां नाल भर दित्ती। हजरत उस्मान ना अपने घर अंदर गए ते इंज अपनी झोली दे अंदर सिक्के भरे ने ते बड़ी मुश्किल उठा के लिया रहे ने। मेरे नबी दी झोली अंदर आके इंज उंडेल दिते। मेरे नबी ना नाले सिक्कियां नूं उछाली जा रहे ने ते नाले फरमा रहे ने, उस्मान अज तू बाद जो भी अमल करेगा या अज तू बाद कुछ भी नहीं करेगा, अल्लाह तैनूं जन्नत अता कर देगा। एक सहाबी रसूल को कुछ खर्च करने वास्ते है ही नहीं सी, गालबन हजरत अकील रजी अल्लाह तआला अन्हु ते घर अंदर गया, बड़े परेशान ने, मैं की कहना खर्च करने वास्ते कुछ नहीं। मेरे नबी ने तबूक वास्ते चंदा मंगे, मेरे को है कुछ नहीं। सोचिया ते फौरन एक यहूदी दे कोल गए, सारी रात मजदूरी कीती, खूह दे विचों पानी कढ़ के बाग नूं सैराब कीता। सुबह तकरीबन 2 या 2.5 किलो खजूरा मिलियां। कुछ खजूरा 1 किलो अपने घर दे अंदर बीवी बच्चों वास्ते लै गया और 1 किलो खजूरा दा लैके मस्जिद अंदर दाखिल हो रहे हैं। ते सहाबा वेख के ना हैरान हो जा रहे ने। ते कुछ मुनाफिकां ने गल्लां भी कीतियां, वो कहन लगे उत्ते खजूरां दे ढेर पै ने, तू 1 किलो खजूरा लैके आ रहा है। वेखो जी वेखो काम बन गया। अकील ने बड़ा मारका मारिया, बड़ियां खजूरां लैके आ गया। ठट्ठा करन लगे, मजाक करन लगे। मेरे पाक नबी नूं ना अल्लाह ने फौरन जिब्राइल भेज के वही दे जरिए इरशाद फरमा दिता, हुक्म फरमा दिता, दस दिता। मेरे नबी ने हजरत अकील कोलों ओ 1 किलो खजूरां पकड़ियां ते सारे खजूरां दे ढेर ते बखेर दित्तियां, सारे समान दे ऊपर रखियां। नाल मेरे महबूब ने फरमाया, जो बरकत ए 1 किलो खजूर अंदर है वो बाकी सारे ढेर अंदर भी नहीं। मना दे खजूरां दे 1 किलो खजूरां दा अल्लाह ने पारी कर छड़े, ज्यादा बरकत रख छड़ी है। अरशां वाले रब्बा 1 किलो खजूरां दा मना दे ऊपरों वजन ज्यादा बरकत ज्यादा वजह की है। अल्लाह फरमांदे ने इस बंदे दा मैं दिल वेखे है, इस बंदे दे दिल अंदर मेरे नबी दी मुहब्बत है, जज्बा शौक है, मेरा प्यार है, उल्फत मुहब्बत है। ओ मैं खजूरां दा चीज़ां दा मुल नहीं पांदा, मैं दिल दे तकवे दा ते प्यार ते मुहब्बत दा मुल पाया करना। खुदा दी कसमे मेरे बिलाल दा रंग काला सी, अल्लाह ने दिल नूरानी बना छड़िया। ना ओ रूप वेखदा ए ना ओ रंग वेखदा ए, मेरा मौला ते आका दा संग वेखदा ए। शम्मा कोल रह के जेड़े रहन जिंदा, सानू एहो जा पतंगा दी लोड़ कोई नहीं, जेड़ा तोड़ देवे शरीयत दियां हद्दां नो, सानू एहो जे मलंगा दी लोड़ कोई नहीं।
हक बात तो अगर रह पिछे ओ मियाँ एहो जियां संगा दी लोड़ कोई नहीं। ओ मियाँ दिल होवे बिलाल दे दिल वर्गा मेरे रब नू रंगा दी लोड़ कोई नहीं। काला रंग ते हबशे दे रहन वाला कीता प्यार बिलाल ने दिल लाके काफिर कैन बिलाल नो छड़ कलमा पत्थर मारन पैरां विच किल लाके ते बिलाल आखे मैं कलमा नहीं छड़ना तुसी वेख लो अपना दिल लाके ते रब हुसन बिलाल दा वंड छड़िया हर सोनी सूरत ते दिल लाके। नबी अलैहिस्सलाम दे सहाबा दे अंदर अल्लाह ने एक ना गुलशन बनाया है, एक बाग बनाया है, एक चमन बनाया है। कोई किसे फुल दी खुशबू अलग किवें दी, किसे दी किवें दी, सब दी खुशबू अलग अलग है। मेरे नबी दी जमात अंदर, मेरे नबी दे उस गुलशन अंदर एक सहाबी है जिस दा जलाल गुस्सा बड़ा मशहूर है, एक सहाबी है जिस दा रोब और जिस दी बहादुरी बड़ी मशहूर है, एक दी सखावत, एक दी सदाकत, हर फुल दी अलग अलग खुशबू है। बिलाल दी वफा बड़ी मशहूर है। हजरत उमर फारूक रजी अल्लाह तआला अन्हु, ये सारे दे सारे मेरे नबी दे दरबार दे तालब इलम ने, मेरे नबी दे मदरसे दे तालब इलम ने, और सारियां दी मुहब्बत दा अलग अलग अंदाज है। उमर फारूक रजी अल्लाह तआला नो बात बात ते तलवार कढ़ लेंदे, आका तुहाडी गुस्ताखी करने वाला, आका तुहाडी बेअदबी करने वाला, आर्डर करो मैं इसकी गर्दन उतार देवां। हजरत उमर फारूक रजी अल्लाह तआला अन्हु दा मेरे नबी नाल प्यार करन दा अलग ही अंदाज से। और मैं जदों भी उमर फारूक रजी अल्लाह तआला अन्हु दा जिक्र करना ना, खुदा दी कसम दिल जवान हो जाता है, ईमान बढ़ जाता है, ईमान अंदर जोर पैदा होता है, ईमान अंदर वलवला पैदा होता है, क्योंकि उमर दा नाम ही रब ने ऐसा बनाया है, उमर दा शान ही रब ने ऐसा बनाया है। हजरत उमर फारूक कहते रजी अल्लाह तआला अन्हो मेरे नबी नाल मुहब्बत दा अलग ही अंदाज है, ते होवे क्यों ना। उमर फारूक नू मेरे नबी ने रब कोलों मंग मंग के लिया। उमर फारूक रजी अल्लाह तआला नो मेरे नबी ने बैतुल्ला दा गुलाब पकड़ के झोली बना के रब को मंगया। हजरात उमर वाहिद ओ हस्ती है, बाकी जितने भी आए ने इस्लाम ने उन्होंने इज्जत दी है। उमर ओ है जिंदी आन दी वजह तो रब ने इस्लाम नू इज्जत दी। अल्लाहुम्मा आइज़्ज़ल इस्लाम, मेरे नबी ने दुआ की थी अल्लाह अगर तू चाहना है तेरे इस्लाम बुलंद हो जाए, इज्जत वाला हो जाए, फिर मैंने एक उम्र अता कर दी। यार ने है यार तू एक यार मंगया, यार ने है यार तू एक यार मंगया, शाना वाला उमर जर्रार मंगया। यार ने है यार तू एक यार मंगया, शाना वाला उमर जर्रार मंगया, शाना वाला उमर जर्रार मंगया। कुफर दे सामने, कुफर दे सामने हक दे ऐलान लई, दीन इस्लाम सारे जग ते फैलान लई, दीन इस्लाम सारे जग ते फैलान लई। अल्लाह अल्लाह कैसा वफादार मंगया, शाना वाला उमर जर्रार मंगया, शाना वाला उमर जर्रार मंगया। उमर दयान ते आइयां ने दलेरियां, जुल्म ते कुफर दियां मुकियां खनेरियां, जुल्म ते कुफर दियां मुकियां खनेरियां। काफरां लई नंगी तलवार मंगया, शाना वाला उमर जर्रार मंगया, शाना वाला उमर जर्रार मंगया। कंबे कुफर सुन
عمر دی آواز کمبے کفر سن عمر دی آواز روک کے وخاؤ سانو کعبے چو نماز روک کے وخاؤ سانو کعبے چو نماز کافراں لئی ننگے تلوار منگے آ شانہ والا عمر جرار منگے آ. میں نا میرے بھائی دا حکم سی آرڈر سی میں اس وجہ تو جو انہوں نے کیا میں اس طرح تو تواڈے سامنے بیان کر رہا ہوں بالکل آخری گل ہے پھر انشاءاللہ کدے ملاقات ہوئی تو پھر جو میرا ذہن سے وہ بیان کران گے. نبی علیہ الصلوۃ والسلام دے صحابہ دا ذکر آپ دے صحابہ دی محبت دا ذکر ایک چھوٹا جا واقعہ سن لو میں اپنی بات کو ختم کرن لگ گیا. اللہ تبارک و تعالیٰ نے صحابہ کرام جو ہستیاں نے نا انہاں دے بارے نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا اللہ نے ازل دے اندر ساری انسانیت دے دلاں نو ویکھیا تے نبی دے صحابہ نالوں بڑھ کے کسی دا دل صاف نہیں سی. یا انج کہہ لو کہ جڑے جڑے دل پاک تے صاف سب نالوں زیادہ اللہ نو نظر آئے پسند آئے اللہ نے وہ سارے اکٹھے کر کے میرے نبی دے صحابہ بنا دیتے. اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی اللہ فرماندے نے انہاں دے دلاں دا میں امتحان لیا ہویا ہے اور امتحاناں وچوں پاس نے انہاں دے دلاں دے وچ یا میرا خوف ہے میری محبت ہے یا میرے نبی دا پیار تے میرے نبی دی محبت ہے انہاں دے دلاں وچ کوئی بغض نہیں کینہ نہیں اللہ نے پاک تے صاف دل میرے پاک نبی دے صحابہ نو عطا فرمائے اور ایسے دل ہی نبی نال محبت دا حق ادا کر سکدے. ایک صحابی دا ذکر چھیڑ لو ان دی محبت دا واقعہ ذکر انہاں دے قصے خدا دی قسم بات مکن اندر نہیں آندی. حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ میں انہاں دا ذکر اس واسطے نہیں کر رہے کہ انہاں دا شان کاٹے سارے صحابہ وچوں حضرت بلال دا ذکر میں تاں کر رہے ہاں کہ حضرت بلال کوئی قریشی نہیں سن مکے دے چودھری تے سردار نہیں سن اور نہ ہی کوئی مکے دے اندر خاص برادری جاہو جلال مال و دولت ثروت نہیں سی. بلال وکدا وکاندا غلام سی حبشہ دا رہن والا نسل در نسل غلام سی. حضرت بلال نو امیہ نے نہیں امیہ دے والد نے خریدیا سی. حضرت بلال میرے نبی تو نا 4-5 سال چھوٹے سن بس اتنی عمر دا غلام حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ مکے دے اندر امیہ دی غلامی کرنے والا. حضرات جدو بلال دا پیار پیانا میرے نبی نال جدو بلال نے محبت کی تھی نا میرے آقا نال جدو محبت دی انتہا کی تھی نا بلال نے میرے نبی دے نال بلال کولیاں تے لیٹے ہے. امیہ دا ذہن جویں جویں کولیاں دی گرمائش ملے گی جویں جویں اگ اپنی تپش وکھائے گی بلال دا ایمان کمزور ہوئے گا. خدا دی قسمیں ویکھیا دنیا نے زمین و آسمان دے نظاریاں نے تکیا بلال انگاریاں تے لیٹے آئے جیویں جیویں بلال دا جسم جل رہے ہے بلال دی محبت بلال دا ایمان زیادہ ہوئی جا رہے. انہوں نے کولیاں تے لیٹ کے کلمہ پڑھیا انگاریاں تے لیٹ کے نبی نال محبت دا ثبوت دیتا ہے. خبیب سولی تے چڑھے نے تے دل دے وچ میرے نبی دی محبت اتنی ہے کافر کہندے نے اگر تو ایک جملہ کہہ دے میں کہ میری جگہ تے میرا نبی آ جائے اور میری جان بخشی جائے اسی تینو چھڈن واسطے تیار ہاں. کہنے لگے بدبختو تسی کہندے ہو نبی میری جگہ تے میں تے اے بھی گوارا نہیں کردا میرے نبی دے پیر مبارک اندر کوئی کانٹا چب جائے جس دی وجہ تو آقا نو تکلیف محسوس ہوئے میری ایک جان ہے لکھ جان ہوئے میں اپنے نبی دے نام تو انہاں دی محبت تو قربان کر دے ہاں. حضرات بلال حبشی جیسی محبت رب مطالبہ کر رہے ہیں اوویں دا پیار کرو اوویں دی محبت کرو. یہ تے محبت دے دعوے کون کر دینے پلا اے نا ایک آڑ بنائیے محبت دا ایک لبادہ اوڑے ہے او نمازاں کی کرنیاں نے روز رب کو نمازاں واسطے سانو پیدا کی عبادت واسطے فرشتے بھی بڑے سن
اللہ قرآن سے کہتا ہے ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما. اللہ فرماندا ہے میرے نبی تے بس درود پڑھیو, میرے نبی نال محبت کیتیو, پیار کیتیو. میں نبی نال محبت کرنا, پیار کرنا. نمازاں, روزے, حج, زکاتاں, نفل نوافل, انہاں چیزاں دی ضرورت نہیں. نبی نال پیار کرو, عشق کرو, بس تہاڈا بیڑا پار ہو جائے گا. خدا دی قسم بلال تو بڑھ کے محبت کرنے والا کوئی نہیں. لیکن بلال دی زندگی ویکھ لو, بلال نے ایک کم بھی میرے نبی نو ناراض کرنے والا نہیں کیتا. قبر اندر بندہ گیا, اے دین بیان ہو رہا ہے. قبر اندر بندہ گیا, فرشتے نے پوچھا تیرا رب کون؟ کہنے لگیا میں پیر عبد القادر جیلانی دا توبی ہوں. فرشتے نے پوچھا تیرا نبی کون ہے؟ میں پیر عبد القادر جیلانی دا توبی. سیدھے سادے بندیاں نو اے دین دا رخ وکھایا جا رہا, اور اس دے پیچھے ہے کہ صرف محبت. یعنی کہ پیر عبد القادر جیلانی رحمت اللہ علیہ دا توبی قبر دے اندر فرشتیاں نو یہ کہہ رہا ہے کہ میں توبیاں بس اللہ رسول دا مینوں نہیں پتا, بس اسی انا عشق کیتا ہے, انا پیار دے, انی محبت کیتی ہے. ساڈے کول سوال و جواب نہ کرو. نبی نال محبت کرو, غلامی رسول میں موت بھی قبول ہے. جو نہ عشق مصطفیٰ زندگی فضول ہے. حرمت رسول تے جان بھی قربان ہے. بس محبت محبت محبت, انج دی نہیں. محبت کر پھر انج دی جی میں بلال نے کیتی ہے. محبت کر انج دی جی میں خبیب نے کیتی ہے. محبت کر انج دی جی میں ابو ذر غفاری رضی اللہ تعالی عنہم نے کیتی ہے. انہاں دی محبت نو اللہ نے نمونہ بنایا ہے, مثال بنایا ہے. حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ, توجہ کرے آجے, میں بات بیان کر رہے ہیں نبی نال محبت. سانو لوگ تانا مار دے نے, اور نہیں اے گستاخ نے, اے تا محبت کر دے نے. انہاں نو کی پتہ عشق کی ہوندا ہے؟ عشق دیاں رمزاں اے نہیں جان دے. اے واقعی اسی رمزاں نہیں جان دے. اسی جاننے جو سانو قرآن کہندا ہے, جو حدیث کہندی ہے, جیڑی چیز دا حکم سانو اتھوں ملدا ہے اسی او کرنے ہاں. اللہ دے فضل نال اسی انہاں دے روحانی فرزاندا جنہاں نے کولیاں تے لیٹ کے اللہ دا نام بلند کیتا, جنہاں سولیاں تے چڑھ کے نبی نال محبت دا وعدہ پورا کیتا. حضرت بلال حبشی نا رضی اللہ تعالیٰ عنہ, بالکل آخری گل میں ختم کروں گا. حضرت بلال حبشی کولیاں تے لیٹے نے تے انہاں دے ذہن اندر ہے کہ ایک تھوڑی دیر تو بعد بالکل ایتا ختم ہو جائے گا, جواب دے جائے گا, کلمہ چھڑ دے گا, ساڑھے دین تے واپس آ جائے گا, میں قربان جاواں. حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ دے جسم دے اندروں نا جدو چمڑی سڑ گئی تے خون نکلیا, خون دے نال انگارے بجھ گئے, چربی پگلی, چربی پگلن دے نال انگارے بجھ گئے. حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ نے حضرت بلال دی کمر مبارک تے انج ہاتھ پھیریا تے کہن لگے بلال تیری کمر تے انج لگدا ہے جویں چھوٹے چھوٹے گڑے بنے ہوئے نے, تیری کمر تے چربی ہے ہی کوئی نہیں. حضرت بلال فرماندے نے اللہ دے رستے دے اندر انگاریاں دے اوپر بلال دی چربی ڈل گئی اور بلال دی چربی پگل گئی. عمر اس وقت دی بات ہے جدوں میں کلمہ پڑھیا سی تے امیہ انگاریاں تے لٹاندا سی, بلال دی چربی کمر دی ساری انگاریاں تے پگل گئی. اس وجہ تو میریاں ہڈیاں دے اندر انگاریاں دے وجہ تو سوراخ بن گئے. اے ہے محبت, اے ہے پیار. میرے پاک نبی فرماندے نے میں جنت دی سیر کر رہا, جنت دی سیر کردیاں مینوں آواز سنائی دیتی جی میں کوئی بندہ چلدا پیا. میں پوچھا جبرائیل نو, انسان میں ہاں, بشر میں ہاں, جنت دے اندر تیرے چلن دی آواز تے ویسے بھی نہیں, یہ تو بات میں اپنے کول کر رہا ہوں, یعنی فرشتے دے چلن دی آواز تے ویسے بھی نہیں. اے بندہ کون ہے جڑا نظر نہیں آندا چلدا پیا؟ حضرت جبرائیل نے عرض کیتی, کہن لگے آقا اے جنت دے اندر کوئی بشر نہیں چل رہا تواڈے تو علاوہ, اے مکے دیاں گلیاں دے اندر او کالے رنگ والا حبشہ دا حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ مکے دیاں گلیاں اندر چل دے نے. اللہ انہاں دی جتیاں دی آواز 7 آسمان چیر کے جنت الفردوس اندر حوراں نو سنائی جا رہا ہے. حبشوں آئی شان تک لے, حبشوں آئی شان تک لے, ڈولیا نہیں ایمان تک لے, کعبے اوپر اذان تک لے. آقا پوچھ دے جنت دے اندر, آقا پوچھ دے جنت دے اندر,
ਚੱਲਦਾ ਕੌਣ ਹੋਰ ਪਿਆ ਟੁਰਦਾ ਏ ਉਹ ਜ਼ਮੀਨ ਉੱਤੇ ਜੰਨਤਾਂ ਦੇ ਵਿੱਚ ਸ਼ੋਰ ਪਿਆ ਟੁਰਦਾ ਏ ਉਹ ਜ਼ਮੀਨ ਉੱਤੇ ਜੰਨਤਾਂ ਦੇ ਵਿੱਚ ਸ਼ੋਰ ਪਿਆ ਹਸ਼ਰ ਦਿਹਾੜੇ ਅਰਸ਼ ਥੱਲੇ ਨੂਰੀ ਮਿੰਬਰ ਲੱਗੇ ਹੋਸਨ ਅਜ਼ਾਨ ਦੇਵਲ ਵਾਲੇ ਸਾਰੇ ਮਿੰਬਰਾਂ ਤੇ ਫੱਬੇ ਹੋਸਨ ਬਿਲਾਲ ਹੋਸਨ ਵਿੱਚ ਵਿਚਾਲੇ ਬਾਕੀ ਸੱਜੇ ਖੱਬੇ ਹੋਸਨ ਆਕਾ ਪੁੱਛਦੇ ਜੰਨਤ ਦੇ ਅੰਦਰ ਚੱਲਦਾ ਕੌਣ ਹੋਰ ਪਿਆ ਟੁਰਦਾ ਏ ਉਹ ਜ਼ਮੀਨ ਉੱਤੇ ਜੰਨਤਾਂ ਦੇ ਵਿੱਚ ਸ਼ੋਰ ਪਿਆ ਟੁਰਦਾ ਏ ਉਹ ਜ਼ਮੀਨ ਉੱਤੇ ਜੰਨਤਾਂ ਦੇ ਵਿੱਚ ਸ਼ੋਰ ਪਿਆ ਕਾਲੇ ਰੰਗ ਵਿੱਚ ਜਮਾਲ ਤੱਕਿਆ ਏ ਲੋਕ ਕਹਿੰਦੇ ਨੇ ਕਾਲਾ ਰੰਗ ਸੋਹਣਾ ਨਹੀਂ ਹੁੰਦਾ ਮੈਂ ਕਹਿੰਦਾ ਕਾਲੇ ਰੰਗ ਦੇ ਵਿੱਚ ਅਗਰ ਜਮਾਲ ਵੇਖਣਾ ਹੈ ਨਾ ਖੂਬਸੂਰਤੀ ਆਓ ਤੁਹਾਨੂੰ ਮੈਂ ਇੱਕ ਗੁਲਾਮ ਵਿਖਾਵਾਂ ਆਓ ਤੁਹਾਨੂੰ ਨਬੀ ਦਾ ਜਾਨਸਾਰ ਵਿਖਾਵਾਂ ਕਾਲੇ ਰੰਗ ਵਿੱਚ ਜਮਾਲ ਤੱਕਿਆ ਏ ਹਬਸ਼ਾ ਦਾ ਇੱਕ ਲਾਲ ਤੱਕਿਆ ਏ ਉਹ ਜਿਸ ਨੇ ਸੋਨਾ ਬਿਲਾਲ ਤੱਕਿਆ ਏ ਆਕਾ ਪੁੱਛਦੇ ਜੰਨਤ ਦੇ ਅੰਦਰ ਚੱਲਦਾ ਕੌਣ ਹੋਰ ਪਿਆ ਟੁਰਦਾ ਏ ਉਹ ਜ਼ਮੀਨ ਉੱਤੇ ਜੰਨਤਾਂ ਦੇ ਵਿੱਚ ਸ਼ੋਰ ਪਿਆ ਟੁਰਦਾ ਏ ਉਹ ਜ਼ਮੀਨ ਉੱਤੇ ਜੰਨਤਾਂ ਦੇ ਵਿੱਚ ਸ਼ੋਰ ਪਿਆ ਟਾਈਮ ਕਾਫੀ ਹੋ ਗਿਆ ਹੈ ਦੁਆ ਕਰ ਲਈਏ ਇਹ ਤੁਹਾਡੇ ਪਿੰਡ ਦੇ ਕਾਰੀ ਸਾਹਿਬ ਨੇ ਉਹਨਾਂ ਦਾ ਇੱਕ ਹੁਕਮ ਹੈ ਪੂਰਾ ਕਰਦੇ ਹਾਂ ਛੋਟਾ ਜਿਹਾ ਮੈਂ ਸਾਬਿਆ ਕਰਾਮ ਰਿਜ਼ਵਾනුल्लाह अलैहि मजमन ਜਿਹੜੇ ਤੁਹਾਨੂੰ ਮੈਂ ਪਹਿਲੇ ਕਲਾਮ ਸੁਣਾਏ ਨੇ ਨਾ ਸਾਰੇ ਇਹ ਮੈਂ ਸਾਰੇ ਲਿਖੇ ਨੇ ਤੇ ਔਰ ਜਿਹੜਾ ਉਹ ਸਭ ਤੋਂ ਪਹਿਲੇ ਲਿਖਿਆ ਸੀ ਕਾਫੀ ਲੋਕਾਂ ਨੇ ਪਸੰਦ ਕੀਤਾ ਉਹਨਾਂ ਦੀ ਫਰਮਾਇਸ਼ ਹੈ ਕਿ ਉਹ ਦੁਬਾਰਾ ਸੁਣਾ ਉਹਨਾਂ ਦਿੱਤੀਆਂ ਨੇ ਜਾਨਾਂ ਨਾਲੇ ਮਾਲ ਦਿੱਤੇ ਨੇ ਤਾਈਓ ਰੱਬ ਨੇ ਵੀ ਰੁਤਬੇ ਕਮਾਲ ਦਿੱਤੇ ਨੇ ਉਹਨਾਂ ਦਿੱਤੀਆਂ ਨੇ ਜਾਨਾਂ ਨਾਲੇ ਮਾਲ ਦਿੱਤੇ ਨੇ ਤਾਈਓ ਰੱਬ ਨੇ ਵੀ ਰੁਤਬੇ ਕਮਾਲ ਦਿੱਤੇ ਨੇ ਤਾਈਓ ਰੱਬ ਨੇ ਵੀ ਰੁਤਬੇ ਕਮਾਲ ਦਿੱਤੇ ਨੇ ਆਕਾ ਦੇ ਇਸ਼ਾਰਿਆਂ ਤੇ ਕੁਰਬਾਨ ਹੋ ਗਏ ਆਕਾ ਦੇ ਇਸ਼ਾਰਿਆਂ ਤੇ ਕੁਰਬਾਨ ਹੋ ਗਏ ਉਹਨਾਂ ਲਈ ਤੇ ਜੰਨਤਾਂ ਦੇ ਐਲਾਨ ਹੋ ਗਏ ਉਹਨਾਂ ਲਈ ਤੇ ਜੰਨਤਾਂ ਦੇ ਐਲਾਨ ਹੋ ਗਏ ਕਾਰੋਬਾਰ ਨਾਲੇ ਬੀਵੀ ਪਾਲ ਦਿੱਤੇ ਨੇ ਤਾਈਓ ਰੱਬ ਨੇ ਵੀ ਰੁਤਬੇ ਕਮਾਲ ਦਿੱਤੇ ਨੇ ਹਬਸ਼ ਨੂੰ ਵੇਖ ਲੋ ਜ਼ਰਾ ਵੀ ਨਹੀਂ ਡੋਲਿਆ ਹਬਸ਼ ਨੂੰ ਵੇਖ ਲੋ ਜ਼ਰਾ ਵੀ ਨਹੀਂ ਡੋਲਿਆ ਕੋਲਿਆਂ ਤੇ ਲੇਟ ਕੇ ਵੀ ਹੌਲੀ ਨਹੀਂ ਜੇ ਬੋਲਿਆ ਕੋਲਿਆਂ ਤੇ ਲੇਟ ਕੇ ਵੀ ਹੌਲੀ ਨਹੀਂ ਜੇ ਬੋਲਿਆ ਕਿਵੇਂ ਸਾਨੂੰ ਹੌਸਲੇ ਬਿਲਾਲ ਦਿੱਤੇ ਨੇ ਤਾਈਓ ਰੱਬ ਨੇ ਵੀ ਰੁਤਬੇ ਕਮਾਲ ਦਿੱਤੇ ਨੇ ਉਹ ਸਫਰਾਂ ਦੇ ਵਿੱਚ ਜਿੰਨੇ ਮੋਢਿਆਂ ਤੇ ਚਾਇਆ ਏ ਸਫਰਾਂ ਦੇ ਵਿੱਚ ਜਿੰਨੇ ਮੋਢਿਆਂ ਤੇ ਚਾਇਆ ਏ ਸੱਪ ਭਾਵੇਂ ਡੰਗ ਮਾਰੇ ਯਾਰ ਨਹੀਂ ਜਗਾਇਆ ਏ ਸੱਪ ਭਾਵੇਂ ਡੰਗ ਮਾਰੇ ਯਾਰ ਨਹੀਂ ਜਗਾਇਆ ਏ ਅੱਜ ਵੀ ਉਹ ਆਕਾ ਜੀ ਦੇ ਨਾਲ ਸੁੱਤੇ ਨੇ
تائیوں رب نے رتبے کمال دیتے نے تائیوں رب نے رتبے کمال دیتے نے انہاں دتیاں نے جانا نالے مال دیتے نے تائیوں رب نے رتبے کمال دیتے نے ایک چھوٹا جا اعلان ہے 28 جنوری کا خطبہ جمعۃ المبارک مرکزی مسجد مرکزی اس مسجد اندر انشاءاللہ حضرت مولانا محمد نواز چیمہ صاحب ارشاد فرمان گے ساتھیاں اگے گزارش ہے کہ نال دے ساتھیاں نوں بھی دعوت دے کے تے جمعے اندر حاضر ہو اللہ تہاڈا سارا دانا اپنی بارگاہ اندر مقبول و منظور فرما دعا کریے یا رب لک الحمد کما ينبغي لجلال وجهك وعظیم سلطانک اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم استر عوراتنا وآمن روعاتنا اللهم انصرنا ولا تنصر علينا اللهم أعزنا ولا تذلنا في الدنيا والآخرة اللهم إنا نجعلك في نحورهم ونعوذ بك من شرورهم اللهم ارحم على حالنا ولا تنظر إلى سوء أعمالنا اللهم اشف مرضنا ومرض المسلمين اللهم أنت الشافي لا شفاء إلا شفاؤك شفاء لا يغادر سقما اللهم تقبل دعاءنا اللهم تقبل جهدنا وجهادنا اللهم تقبل دعاءنا اللهم اجعلنا من التوابين واجعلنا من المتطهرين لا إله إلا أنت سبحانك إنا كنا من الظالمين ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار وقنا عذاب الحشر وقنا عذاب القبر وقنا عذاب الميزان وصلى الله تعالى على خير خلقه محمد وآله وأصحابه أجمعين